ہاں جی راؤ صاحب۔ جی، جی۔ کم کیسا جا رہا ہے پھر تہاڈا؟ او، دنیا کما رہی، ہم کھا رہے ہیں بابا۔ اچھا۔ کوئی کسی قسم کی بات نہیں ہے۔ دنیا پیسے لے جاوا، لے آوا، پیسے کول پیسہ بھائی۔ یار، پیسہ وادھو، پھر سانوں وی نال لاؤ نا۔ تہاڈے کول کنے کو پیسے ہیگے نیں؟ جنے کہو گے اونے ہی دے دیاں گے۔ او چھوٹے موٹے پیسے نال کاروبار نہیں ہوندا، ایہہ پیسہ چاہیدا ہوندا ہے۔ نہیں، نہیں، جنا پیسہ آکھیا تاں پیسے نال پیسہ ہی آنا ہے نا۔ اچھا۔ ہاں جی۔ پھر پکا بھرا ہے، لڑنے جھگڑنے بڑے مسئلے مسلات وی ہوندے نیں ایہدے وچ۔ تیرے نال جتھے وی آکھیں گا اوتھے جاواں گے، سارا کجھ ہیگا اپنے کول۔ ٹھیک ہے۔ آپاں کوئی بھکھے ننگے؟ کنی اماؤنٹ ہیگی تیرے کول؟ ہیں؟ جنا کہیں گا، کروڑ، 2 کروڑ، جنا کہیں گا اونا ہی کر دیاں گے۔ زندہ باد، زندہ باد۔ بس ٹھیک ہے، کوئی کسٹمر آندا بھائی، پتہ ہی کیا بات ہے؟ ہاں۔ دنیا کماوا گی، ہم لوگ بیٹھ کے کھاواں گے۔ پیسے گل پیسہ، بینک بھی تو کما رہے ہیں، تاجر بھی تو لے رہے ہیں، ملاں بھی پیسے گل چل رہی ہیں۔ کون؟ ہم نے تو منافع ہی کھانا بھائی۔ ہاں۔ اب بس ہم نے منافع ہی کھانا۔ ٹر جا یار محبتاں والے، تے لے لے نال ساڈے۔ پتہ نہیں لگدا یار محمد، ہن جائیے کیہڑے پاسے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ او لمبردار، کی حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک یار، توں سنا یار۔ نال ہو یار۔ آ کیویں پریشان بیٹھا ہے؟ پریشان نال وی پریشان ہونا یار، اساں اگے ہی پریشان آں۔ او کی ہویا کی او؟ کی دسیے تینوں یار، تینوں پتہ بے روزگاری بڑی ہوئی پئی ہے۔ ہاں، ملک دا تاں بڑا حال۔ پیسے ویہلے ہوئے پئے، پیسے لبھدے کونی، گھرے ٹکر آٹا کھان نوں نہیں لبھدا پیا۔ اچھا۔ تے ہور وی تینوں کی دساں، اج کل سارے جیہڑے بیلی سجن نیں، سارے مطلبی نیں، جدوں اوکھا ٹائم آندا سب چھڈ جاندے نیں۔ ایویں گل۔ کونی بندا بلو برانڈ کسے دا وی بیلی کونی بندا۔ ٹھیک ہے۔ او میرے کول رکشہ، او نکا ہی آ۔ اچھا۔ او وی خراب ہویا پیا۔ او گھرے آٹا کونی، بتی دا جیہڑا میٹر نہیں، ہاں، او وی لہہ گیا۔ او تیری۔ یار، میں بڑا مصیبت نوں پھسیا پیا، ایتھے بیٹھا دل نال چلائی کھڑا میں۔ یار، میں تینوں اڈے تے ویکھن ڈیا تے مینوں نا لمبردار نظر نہیں آندا پیا۔ تے میں چل کتے لبھنے آں، میرا دل کرے بھرا نوں ملن تے۔ واہوا آ گیا دکھ ونڈن، واہوا ایتھے ہی آ گیا تے قبرستان ہی تینوں جانا پے گیا میرا۔ اوئے، اللہ خیر کرے گا یار، اللہ خیر کرے گا۔ یار، میں بڑا پریشان ہاں یار۔ میں بڑا پریشان ساں۔ توں کیویں پریشان؟ میرا 7 لکھ روپے دی میرا مسئلہ بن گیا سی۔ ہاں۔ میری گڈیاں دوویں پھڑیج گئیاں۔ اوئے۔ دو گڈیاں، اوہ کتے اوہ دھرنا نہیں سی؟ ہاں، عمران خان دا۔ ہاں، اوہناں نے روک لئیاں۔ اوئے۔ ٹھیک ہے، اوہ اوتھے بڑا مسئلہ بنیا، پھر مینوں اک بندے نے دسیا۔ ہاں جی۔ ٹھیک ہے، منے دا۔ میں اوہدے کول گیا۔ منا۔ ہاں، منا۔ پیسے نہیں دیندا سود تے۔ نہیں یار۔ ہاں، دیندا؟ یار، مشکل ٹائم کم آ جاندا ہے۔ پھر ٹھیک ہے۔ لکھ روپے دا 12,000 روپیہ لیندا مہینہ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہو گیا۔ تے بعد چ بندہ 12,000 نال لا کے دے دیندا ہے۔ دے دیاں گے۔ اوہدی مہربانی، اوہنے پیسے دتے۔ بالکل۔ ٹھیک ہے، اوہ میں پھر گڈیاں وی چھڈا لئیاں تے اوہ وی گڈیاں اپنیاں آ گئیاں، ماشاءاللہ شکر ہے اوہناں نال پر سیٹ ہو گئے آں۔ ٹھیک ہے، لیکن آرام تے کاروبار تاں ٹھیک یار، مجبوری نوں آپاں کرنا یار، بلو برانڈ ہونا، آپاں کیہڑا شوق ہے آپاں نوں یار۔ ورنہ پیسے آپاں نہیں۔ چلیے پھر آپاں یار اوہدے کول لے دے یار، ایہہ وی تیری منت ہے یار۔ میں اوہدے دینے نیں پیسے۔ اچھا۔ ٹھیک ہے، توں اوہدے کول، منے کول جا۔ اچھا۔ جا کے تے اوہنوں کہہ کہ یار مہربانی، مینوں تھوڑے پیسے، تینوں پیسے دے دے گا۔ اللہ کر کے یار، چلو جی مہربانی، اوہنوں 12,000 دے داں تے پھر لکھ دے نال لا کے۔ ہاں، جا، جا، تیرا کم ہو جائے گا۔ مہربانی یار تیری بلو برانڈ، مہربانی یار۔ السلام علیکم راج صاحب۔ وعلیکم السلام، کی حال ہے پتر؟ ٹھیک ٹھاک جی۔ اوئے، ہور خیر خیریت ہے؟ اللہ دا شکر۔ بہہ، بہہ، بیٹھ، بیٹھ پتر، بہہ۔ خیر ہے، کیوں پریشان ہے؟ کی گل ہے؟ راج صاحب، بڑے پریشان آں جی۔ ہاں جی۔ میں سنیا تسی پیسے پوسے دیندے ہی ہے۔ پتر، پیسے دے دئی دے نیں، جیہڑا کاروباری بندہ ہووے، تیرے ورگے بندے تے تے اعتبار کوئی نہیں ہوندا۔ یار، اسی مجبوری ہے راج صاحب۔ کنے پتر پیسے چاہیدے؟ مینوں چاہیدا ایویں 3 لکھ روپے جی۔ ہاں جی۔ بندہ ویکھ لویں، بعد اوہ نہ ہووے وی ڈانگاں نال۔ پتر، شناختی کارڈ ہے تیرا؟ ہیگا جی، ہیگا۔ کاروبار کی کر رہے ہیں اج کل؟ رکشہ، میں رکشہ ہی چلانا، رکشہ ہویا پیا خراب۔ اچھا۔ تے اوہ نواں لینا ہے؟ نواں لینا جی۔ اچھا۔ ماڑے بندے آں جی، کوئی مدد کر دیو تے مہربانی۔ پتر، اس طرح کرنا۔ ہاں جی۔ اسی لینے آں لکھ دا 12,000 روپیہ پرافٹ۔ بے شک جی۔ تہانوں لکھ دا 88,000 ملے گا۔ بالکل جی۔ ٹھیک ہے نا، لکھ پڑھت اسی پوری کرنی ہے۔ اوہ کوئی مسئلہ نہیں۔ ایسا لوکاں دے کھاتے ہی لگنا وے۔ ہاں جی۔ ایہہ ویکھ نا، آہ لوکاں دے کھاتے لگے، پیسے دیندے نیں، پیسے لینے۔ جناب۔ ہاں جی، ہاں جی۔ دنیا کماوا گی اور ہم لوگ بیٹھ کے کھاواں گے۔ پیسہ ہے نا۔ ہاں جی، پیسے گل پیسہ کماواں۔ تیں، کے نام ہے تیرا؟ میرا نام جی امین ہے۔ امین۔ ہاں جی۔ تیں اس طرح کر، اپنے چاچے جا لے کے آ تیں۔ چاچے کول؟ ہاں، چاچے تے لے کے آ۔ پھر تیرے تے، نہیں، نہیں پتر، پھر لکھ پڑھ۔ میں پھر ہن ایتھے بلا لاں فون کر کے۔ چلو، ایتھے بلا لو، کوئی گل نہیں، کوئی گل نہیں پتر، کوئی۔ بلاؤ۔ ہیلو، السلام علیکم چاچا جی۔ چاچا جی، ترے صاحب دے ڈیرے تے تاں آئیے، کم سی تہاڈے نال۔ چھیتی آیا چاچا جی، مہربانی تہاڈی۔ رائے صاحب آ رہے نیں اوہ۔ چلو ٹھیک، شناختی کارڈ دے پتر، فیر خانہ پوری پر کر لئیے۔ بندے دا پتہ ہی نا۔ ہاں۔ 35103۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے چیمہ صاحب؟ اللہ دا شکر ہے، تسی اور خیریت، ٹھیک ٹھاک دعا؟ اور طبیعت، صحت؟ ہاں جی، بچہ تہاڈا آیا سی تھوڑے جیہے کم واسطے۔ بیٹھو، بیٹھو، بیٹھو۔ ہاں جی، ہاں جی۔ اوہ کوئی چاہ پانی پیا اے، اپنا بھرا اے پرانا، لیکن ایہنوں پتہ کوئی نہیں اپنا۔ اچھا۔ آہو۔ ہور سناؤ، طبیعت صحت ٹھیک ہے؟ سب ٹھیک ٹھاک۔ بچے شچے تگڑے نیں؟ شکر اللہ دی ذات پاک دا۔ ایہہ بچہ اج آیا تہاڈے کولے، خیر نال؟ بچہ کہندا میں نا رکشہ لینا تے مینوں چاہیدا 3 لکھ روپیہ۔ اچھا۔ تے اوہ اسی دینے آں پرافٹ تے، ویسے نہیں دینے۔ ایہہ میرے نال بھائی برابر دا جیہڑا کہ نہیں نا کاروباری ہیگا۔ صحیح۔ تے میں کافی دیر توں ایہہ کم کر رہیا واں۔ تے ایہنوں گھلایا بلو برانڈ نے۔ تے میں کہیا پتر، اوہ تے اگے لے گیا آپدے، تے اوہ تے چیک بک سارا پروف وغیرہ دے گیا۔ ایہہ ویکھ لوکاں دے کھاتے لگے نیں، پیسے دے رہی، عوام لے رہی، بینک وی اس طرح ہی کر رہے نیں۔ تے مینوں کہیا بئی اپنے چاچے کسے وڈیرے نوں لے کے آ۔ جے بھائی تسی ایہدی ضمانت دیندے جے، مکمل گارنٹی دیندے جے، اک مہینے دا 1 لکھ دا 12,000 روپیہ اسی لینا اے۔ ایہنوں ہن مہینے دا دیاں گے اسی 88,000۔ جدوں اسی واپس مہینے بعد لینے نیں، اودوں اسی لینے نیں پورا لکھ روپیہ لینا۔ بینک وی اس طرح ہی دے رہیا۔ تے تسی کہندے جے تاں اسی دے دیندے آں، پر تہاڈے سٹامپ انگوٹھے ہونے نیں۔ دے دیو بچے نوں یار، رکشہ لینا اوہنے، بچے نوں دے دیو۔ ہن دسو، چاہ پیو گے کہ بوتل میں منگاواں فیر؟ نہیں، نہیں، بس کوئی شے دی ضرورت نہیں بھائی جان، نہیں، نہیں، ہو گیا، کوئی نہیں مسئلہ۔ ٹھیک، کی ناں پتر تیرا؟ سدھا ناں دسنا ای۔ امین۔ اچھا جی، شناختی کارڈ؟ 35103۔ 35103 7، ٹھیک اے۔ ایہدے دادے دا ناں کی؟ مینوں یاد نہیں، ہن کافی عمر ہو گئی۔ عبداللہ لکھ دیو جی۔ عبداللہ۔ امین ولد؟ عبداللہ۔ نہیں، نہیں۔ نذیر۔ امین ولد نذیر تے نذیر ولد عبداللہ سی، سارے پورے پروف کرنے ہوندے نیں نا۔ بالکل۔ ہن سمجھ آ گئی؟ سائن کرنا جے کہ انگوٹھے لانے جے؟ ہاں بھائی، اور صحیح کہہ رہے نیں۔ ہاں، ایہناں کول کرا لا۔ ہاں، نہیں، ایہناں دے ہی اے۔ اوہ ناں وغیرہ ایہدے وی آپاں انگوٹھے لوا لینے آں، ایہدے وی لوا لینے، دوواں دے لوا۔ بس۔ ایہدے انگوٹھے لوا لو فیر۔ ہاں جی، ہاں جی۔ اور کر پتر سجے ہتھ دا انگوٹھا۔ ایہہ تیرے دادے دا ناں عبداللہ اے۔ ہاں جی۔ بھائی، اس تاں پیسے دے دے گن کے۔ پیسے دے دوں۔ ہاں، اس طرح ہی جو دنیا کماوے گی، ہم لوگ بیٹھ کے کھاواں گے رے بھائی۔ رائے صاحب، فون آ رہیا۔ السلام علیکم بھائی۔ ہیلو بھائی، میرے پیسے اورا پہنچنے چاہیے میرے ڈیرے پر۔ جس طرح لے کے گیا تھا، اس طرح ہی لے کے آ۔ ہم تیرے گھر پر قبضہ کر لیں گے بھائی۔ ہمارے اسٹامپ تیرے پا، سارا کچھ تیرا میرے پا ہے اورا، ٹھیک ہے نا؟ ہم تیرے تو پورے گاؤں میں ذلیل کریں گے۔ ایپے پہنچنے چاہیے۔ بے غیرت بندہ نہ ہوا تھا۔ ہم، میرا بھائی اور میں، ہم دونوں آ رہے ہیں بھائی گڈی لے کے۔ پیسے دے دینا، کوئی مسئلہ۔ ایہہ نہ ہووے کدھرے ہم گڈی لے کے آ رہے ہیں بھائی۔ ہن بندے ظالم ہی لگدے نیں مینوں۔ پیسے بنا کے رکھ، ہم آ رہے ہیں بھائی تھوڑی دیر میں تیرے پاس۔ دے دیاں گے پیسے۔ کہاں جاوا گا تیں؟ لاہور وگ جا، کراچی وگ جا، ہم چکا لیں گے۔ ہن آپاں مجبوری واسطے لینا۔ پیسیاں دی مینوں ٹینشن کوئی نہیں ہے نا۔ سخت بڑے بندے لگدے نیں۔ بالکل جی۔ ہاں، پیسے بنا کے رکھ، ہم آواں گے بھائی۔ آپاں پیسے یار۔ ہاں، ایہہ نہ وی مینوں نہ بے عزت کروائیں۔ آیا کسے گل تے؟ راؤ صاحب، پتہ کی بات اے؟ ہاں۔ ایہہ بھئی ایہنوں تاں پیسے دے۔ ہاں جی۔ اک گاؤں میں جانا۔ چلو، ٹھیک ہے نا؟ چلو۔ ہاں، اورا مینوں پتہ، میں ایہہ 3 لکھ روپے دے۔ لے بھائی، 3 لکھ روپے۔ ٹھیک ہو۔ ہم لوگ کھا رہے ہیں بھائی بیٹھ کے۔ پیسے کے لیے، پیسہ دنیا آج کل کما رہی، کون سی بڑی بات ہے بھائی؟ سوچیا میں کہیا بھئی راؤ منے نال ہی رہیے۔ کاروبار کرن دا مزہ آ گیا۔ مزہ آ گیا۔ ہاں جی۔ ڈیلی جا رہے نیں، آ رہے نیں۔ آ رہے نیں۔ آج کتنے کی دیہاڑی لگ گئی؟ 3 لاکھ کی، 3 لاکھ کی بھائی۔ ہاں، 3 لاکھ کی۔ ارے بھائی، اوہ کون؟ ہاں، دیہاڑی لگ رہی ہے۔ تیرے کے بات کر رہے ہیں۔ السلام علیکم منا صاحب، کیا حال ہے؟ خیریت، ٹھیک ٹھاک بھائی؟ ارے بھائی، ٹھیک آ؟ ٹھیک ہے، شکر اللہ کی۔ سب ٹھیک آ؟ طبیعت سے ٹھیک آ؟ ہاں، کس طرح آنا ہویا بھائی؟ ارے بھائی، تیرے گلا وعدہ کیا تھا، بولا۔ اچھا، تو کوئی بات نہیں، استعمال کر لیندا 1 ماہ، 2 ماہ، 3 ماہ، یار، ہم کون سے تیرے پیچھے گئے ہیں بھائی؟ اچھا۔ ہاں۔ او سیانی، سچ کہواں، لالچ بری بلا وا۔ اپنے پیسے ودھان کی خاطر میرے تاں کہہ رہے ہور دیر لے جا، بڑی بات آ۔ ایہہ سود والے وی جون سے نال، اللہ ان تے او بھائی، کے باتاں کر رہے آپس؟ نہیں بھائی، کچھ نہیں، کچھ نہیں۔ میں نا وہ میرا کھاتہ کلیئر کر دے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، یو اپنے پیسے لے لے بھائی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ یہ آپ کے 5 لاکھ روپے ہیں، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ پانچ لے کے پھر وہ اوپر جو میں نے پہلے ہی کاٹ لی تھی نا۔ ہاں، قسط میں نا تیرے تے بھیجتا رہا ہوں، 12,000 روپے آپ کہہ رہے تھے نا، 1 لاکھ کا 12,000۔ 12,000۔ وہ میں نے دے دیا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اور بھائی؟ ہاں، اللہ کا شکر، ٹھیک ہے۔ کسی ٹائم بھی ضرورت پڑے، کوئی ٹینشن لین کی، رات 1 بجے بھی ضرورت تیرے تے پڑ جائے نا، فون ماریے، تیرے پیسے پہنچاں گے۔ ارے ٹھیک ہے، بھائی اور ہم بیٹھے ہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بندہ، میرے تو فون آ رہا، میرے تو اجازت دو، ٹھیک ہے؟ ہاں، ٹھیک۔ چلو جی، مہربانی بھائی تیری، اللہ۔ نہ میں پیسے لے بیٹھا سود والے، نہ ہی او جین دیندے نے۔ جے کتے بہواں سود والے آن پیندے نے، او پھڑ لیندے نے، گالاں گولاں کڈھن لگ پیندے نے۔ کیہڑی زندگی جیے؟ میں تاں پھس گیا سود دے پیسے لے کے۔ ایندے نال چنگا نہ ہوواں تے نہ کوئی سانوں پیسے پچھے دا، ایندے نال مرے ہی چنگے آں اسی۔ ایندے نال موت ہی مر لئی اج، موت آئی مر جانا میں اج، اج نہیں رہنا میں، اج موت مر۔